نماز کی میں پڑھنی چوک تے کھڑے دس دے اگر کوئی پوچھتا زکات کی میں دینی گلیے ٹھنڈے دس دے لیکن اگر کوئی کہنا حضور حدیث پاک ایسا نو کوئی نبی کی حدیث تے سناؤ کہنے نا انج نہیں رک جاؤ آپ فرمانے خادم نو تخت بچھا جانے غسل کر دے پھر آپ نوے کپڑے باندھے جبا باندھے دستار سجاندے پھر تخت تے بیٹھے پھر تخت تے بیٹھ کے سونے کی حدیث سنا حقیقت سمجھ کے جن کو بجھا دیا تم نے یہی چراغ چلیں گے تو روشنی ہوگی. آج اسی علماء دے احترام نو بھول گئے اور علماء بھی میرے نبی دے دین دے احترام نو بھول گئے نے قرآن کے حدیث کے فرمان نو بھول گئے نے. یہ وجہ کا درس قرآن ہم نے نہ بھلایا ہوتا تو یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا. امام مالک بیٹھے حدیث پاک بیان کر دے رہے آپ دو سالوں رہ کے حدیث پاک بیان کر رہے پھر آپ کے چہرے کا رنگ بدلنا شروع ہو گیا. جب رنگ بدلنا شروع ہویا نا آپ نے درس نہیں روکیا دے رہے درس دے کے فارغ ہوئے. ایک بندہ کھڑا ہے کہنا حضرت خیر ہے. آپ نے فرمایا یار میرے قمیض چوک کے دیکھے نا پیچھے کوئی چیز میں تکلیف دے دی مجھے جدو قمیض ہٹائی تے پچھو قمیض دے بڑا ہویا تے 18 ٹنگ پچھو نے مار. لیکن حدیث پاک کا احترام آنے دے دین نے اس انداز دے وچ کیتا ہے کہ ڈنگ تے کھا دے پر سونے دی حدیث دا احترام نہیں چھڈیا. آج پیسہ آندا رہے نہ کھان دی نات چلدی پیسہ آندا رہے مولوی دا واز چلدا پیسہ آندا رہے تے مبلغ دی تبلیغ چلدی. یارو اے پیسہ تے کنجر بھی لے جاندا ہے پر اے دس تو نبی دی حدیث دا احترام کی کیتا ہے.